السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے بسدے رہوو۔ تے اج کجھ تھوڑا جیہا سلائی دا موڈ اے، موڈ تے نئیں کہہ سکدے آں، ضرورت اے، کیونکہ گاؤ تکیے جیہڑے خراب ہو گئے نیں، اوہناں دی تھوڑی جیہی سلائی کرنی اے، نویں کور اوہناں دے سینے نیں۔ اس توں مشین جیہڑی اے میری خراب ہو گئی سی تے میں کڈھ کے لے کے آئی جدوں پچھلے دناں چ، دیکھیا تے بھئی اوہدا تے پتا نئیں موٹر خراب ہو گئی اے کی، غوں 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 عجیب جیہیاں آوازاں کڈھ رہی مشین۔ تے اوہنوں تے فیر دوبارہ سٹور چ رکھ دتا تے ہن نویں منگانی اے، جا کے لے کے آنی اے، لیکن ٹائم نئیں مل رہیا۔ تے اس توں میں ہما نوں فون کیتا کہ ہما، 2-4 دن لئی مشین دے دے بھئی، تیری مشین چاہیدی، 2 دن، میرا خیال 2 دن سل جان گے۔ تے ہما دے گئی۔ تے ایہہ مشین پئی اے ایتھے، میں تہانوں دکھانی آں۔ ایہہ دیکھو جی، مینوں دے کے گئی اے مشین۔ تے میں ہن سلائی دا کم شروع کرن لگی ساں تے میں سوچ رہی ساں کہ پہلے جیہڑے نایاب زمانے سن، اوہدے وچ اک تے گھر وچ سلائی کیتی جاندی سی، اک کسے کول جو وی کوئی چیز منگنی ہوندی سی نا، بلا جھجک انسان منگ لیندا سی کہ کوئی چیز تہانوں چاہیدی اے تے ٹھیک اے، دوڑ کے دوسرے دے گھر جاندے سو تے اوہ چیز منگ لینی۔ اوہ زمانے کتھے چلے گئے؟ اج اسیں کسے کول چیز منگدے وی جھجکنے آں کہ اوہ پتا نئیں کوئی کی کہوے گا، ہائے، کی سوچے گا ساڈے بارے چ۔ یا فیر کوئی منگ وی لیندا تے کہنا کہ بھئی دیکھو، ایہناں دی تے منگن دی عادت اے۔ اوہ زمانے جیہڑے ایسے سن کہ سالن تک نال دے خالہ گوانڈن کولوں جا کے لوگ، سامنے پھپھو، کوئی خالہ، کوئی ماسی، جو وی کوئی محلے چ مامی چاچی رہندی سی، بچے جا کے دوڑ کے جاندے سن کہ اسیں نئیں گھر دا سالن کھانا، تے دوڑ کے جا کے، خالہ کی پکایا؟ تے خالہ نے پیالی وچ سالن پا دینا۔ تے بالکل اس طرح ہوندا سی، کوئی دروازے وی کھلے ہوندے سن گھراں دے وی تے دلاں دے وی۔ تے دروازہ کھول کے چلے جانا، جس گھر چ مرضی تسیں وڑ جاؤ، کوئی متھے تے وٹ نئیں پاندا سی تے کوئی تہانوں دتکاردا نئیں سی، کوئی تہانوں برا بھلا نئیں کہندا سی۔ بس گھر دے جے سالن کھان تے دل نئیں کیتا تے میں تے آپ جیہڑا اپنا دس رہی آں کہ خالہ دے گھر دوڑ کے چلے جانا، خالہ کی پکایا وے؟ خالہ وچاری نے کیہڑا کوئی ککڑ پکائے ہوندے سن، ساڈے ورگے ای اوہنے دال سبزی پکائی ہوندی سی جیہڑی عام گھراں چ پکدی سی۔ پر ایہہ وے کہ بعض دفعہ اپنے گھر دا کھان دا دل نئیں کرنا تے خالہ دے گھر دوڑ کے چلے جانا۔ خالہ نے کہنا، "آ جا پتر۔" تے پھپھو دے گھر وی اس طرح ای چلے جانا۔ پھپھو نے جو پکایا ہونا، نال ای اوہناں دے بچیاں، پھپھو نے گرم گرم روٹیاں پکا رہے ہونا، توا پیا ہوندا سی اگے، پرات آٹے دی بھری ہوئی، تے پھپھو نے کہنا، "آ جاؤ، بہہ جاؤ۔" تے چنگیر چ رکھ دینیاں روٹیاں تے نال اک پیالی چ پا دینا سالن، تے سارے بچے اوہدے وچ لگ جاندے سن۔ تن چار کم از کم بچے اک پیالی چ ای کھاندے سن۔ تے کوئی نہ ایسا ہوندا سی کہ اوہنوں جراثیم لگ جائے گا، ایہدا ہتھ کیوں لگ گیا، اوہدا کیوں لگ گیا۔ وچ ای برکیاں مار اک دوسرے کولوں، بعض دفعہ جے کوئی بوٹی ہوندی سی، اوہ وی کھچ رہے ہوندے ساں تے آرام نال بیٹھ کے روٹی کھا لینی۔ پھپھو دے گھر بیٹھے آں، کسے دے گھر بیٹھے آں، اینے لوک محبتاں والے سن، اینے اوہ زمانے محبتاں والے سن۔ مینوں تے سمجھ ای نئیں آندا کہ اوہ زمانہ اسیں تے دیکھیا وے، جنہاں نے نئیں دیکھیا اوہ بدقسمت نیں۔ پر ایہہ وے کہ اوہ زمانہ ہن ظاہر اے مڑ کے تے نئیں آنا، شاید اسیں اوہناں لوکاں نوں خواباں وچ ای دیکھ سکاں گے۔ اینے پیارے لوک جیہڑے دلاں دے چنگے سن، جنہاں دے دلاں چ محبتاں ای سن، جیہڑے نفرت نئیں پھیلاندے سن تے جیہڑے محبتاں کردے سن۔ ایہہ چھوٹی جیہی گل توں مینوں گل یاد آ گئی کہ کسے دے گھر کوئی چیز، گھیو مک جانا، کہنا کہ خالہ گھیو دے دے۔ چینی اک دوسرے دے گھروں منگی جاندی سی، چول، کوئی اچانک مہمان آ جانا، جاؤ وی ایہدے کولوں چول لے آؤ، دو گلاس ناپ کے فیر واپس کر داں گے۔ اوہ مگے دا باقاعدہ یا اک پیالی دا اک ناپ ہوندا سی، اوہ گھروں لے کے جائی دا سی کہ بھئی ایہہ اک پیالی چینی دی دے دیو، ساڈی مک گئی اے۔ اس طرح عام دکاناں سٹور نئیں ہوندے سن تے گھر مک گئی چیز تے چلو وی گوانڈھیاں کولوں منگ لوو۔ تے فیر جدوں آ جانی چیز تے اوسے مگے چ پیالی چ بھر کے واپس کر دینی۔ تے اینا اک دوسرے دے نال ہوندا سی کہ پیسے ادھار لوک اک دوسرے کول لے سکے، لیا وی مینوں 5-10 روپے ادھار دے دے، مینوں چاہیدے نیں، میں تینوں دے داں گی، پہلی تے تنخواہ آئے گی۔ لوک اس طرح بڑا اک دوسرے دے نال محبتاں والا زمانہ سی، سادہ زمانہ سی، پر ایہہ وے کہ اینیاں کو محبتاں سن اوس زمانے چ کہ اج تہانوں محبت نئیں ملے گی، ہر شے ملے گی دنیا دی۔ تسیں ترقی کردے جاؤ، ہر شے تہانوں ملدی جائے گی۔ لیٹسٹ چیزاں مل گئیاں نیں، نیو ڈیزائننگ آ گئی اے، ایہہ آ گیا، پر اوہ دلاں دے ڈیزائن جیہڑے چنگے سن نا، اوہ جیہڑے چنگے ڈیزائناں والے دل سن نا، اوہ کتے گواچ گئے نیں۔ اوہ چنگے دل جیہڑے نیں ہن نہیں آندے کہ بس اوہ زمانہ نایاب ہو گیا۔ بس چھوٹی جیہی گل سی تے توبہ توبہ، میں تے اوہنوں اینی وڈی ودھا دتا۔ پر انسان دے احساسات جیہڑے نیں نا، اوہ اوہدا ساتھ، اوہدے نال ہی رہندے نیں اوہ یاداں۔ تے اوہ فیر اوہ ہر ویلے کسے نہ کسے حوالے دے نال تہانوں کوئی گل یاد آ جاندی۔ تے اوہ کجھ لوک ہوندے وی حساس نیں۔ تے میں کجھ اللہ تعالیٰ نے کجھ طبیعت ایسی بنا دتی اے کہ اوہ یاداں جیہڑیاں نیں، میرا پچھا نہیں چھڈدیاں۔ تے چلو وی ہن اسیں فیر یاد کر لینے آں۔ تے ہن اسیں سلائی شروع کریے۔ میں تہانوں کپڑا وی دکھاواں گی جیہڑا میں لے کے آئی آں، تے اوہدا فیر میں سی کے وی تہانوں چھاڑ چھوڑ دکھاواں گی۔ بڑی میں سلیقے مند آں، مذاق گل نہیں اے۔ میں سلائی وی تھوڑی جیہی کر لینی، بہت زیادہ نہیں اے، پر ایہہ وے کہ اینا کو کر لینے آں کہ گزارا چل جاوے۔ تے ہن فیر میں چلنی آں، فیر ملاں گے۔ تے صائمہ نے اس دن، اک دن اوہتے لکھیا، میرا میسج لکھیا تے صائمہ نے مینوں روا دتا۔ میں صائمہ نوں کہیا، "صائمہ، توں ایہو جیہے میسج نہ لکھیا کر۔ ماں مرے تے رشتے ہی مک گئے، رشتے ہوندے ماواں نال۔ ماں میں پیکے نہیں جانا، پیکے ہوندے ماواں نال۔ ماں میں پیکے نہیں جانا، پیکے ہوندے ماواں نال۔ ماں مری تے رشتے ہی مک گئے، رشتے ہوندے ماواں نال۔ ماں میں پیکے نہیں جانا، پیکے ہوندے ماواں نال۔ ماں میں پیکے نہیں جانا، پیکے ہوندے ماواں نال۔" تے صائمہ نے لکھیا تے میں فیر اوہنوں بے اختیار اگوں لکھیا کہ صائمہ، توں پرانیاں یاداں تازہ کروا دینی ایں تے مینوں وی فیر ہوندا اے۔ تے واقعی جیہڑا اک دور زندگی دا ہوندا اے نا، ماں باپ دے گھر دا، اوہ انسان کدی بھل نہیں سکدا وے۔ اوہ ٹائم ایسا ہوندا وے کہ تسیں بہت عیاشیاں چ زندگی گزاری نہیں ہوندی، پر ایہہ وے اوہ عیاشیاں اج دی عیاشیاں نالوں کتے چنگے زمانے ہوندے نیں، جدوں ماں باپ تہاڈے لاڈ چکدے نیں، جدوں ماں باپ تہانوں پیار کردے نیں، تسیں دنیا دے امیر ترین لوک ہوندے ہو۔ تے اس توں بعد فیر تسیں دنیا دے غریب ترین لوکاں وچ تہاڈا شمار ہون لگ جاندا اے۔ اور اوہ ویسے وی اج کل ساڈا تے ہو ہی رہیا شمار غریب ترین ممالک وچ۔ تے چلو فیر چلدے آں، فیر ملاں گے۔ اللہ حافظ تے رب راکھا۔